اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو، مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ نچلے اشفاق احمد، تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ جیسا کہ کل دعوت افطار سی جناب سیالکوٹ حافظ کرامت صاحب ول، تے اج جناب دعوت افطار ہے گوجرانوالے ساڈے ماموں طرف، نالے ساڈے نانی نال ختم وی ہے اور افطاری وی ہے۔ تے جناب والا اوہ اج لیبر نہیں آئی دی تے اج چھانٹی تے آپے بیٹھے دے آں۔ پہلے تھوڑا جیہا کم شم کر لئیے تے فیر جناب والا جاواں گے دعوت افطاری دے کوئی عصر دی نماز پڑھ کے۔ ابو جان پنڈوں آ رہے نیں تے ابو جان نوں فیر لے کے جناب جانا، سوری، گوجرانوالے۔ تے جناب پہلے آ تھوڑی جیہی چھانٹی چھونٹی کر لئیے۔ چھانٹی توں بعد جناب لڑکیاں نے چلا لیا کٹر۔ لو جناب، چھانٹی توں اٹھے آں تے کوئی نا 350، 400 کلو مال چھانٹی اسیں کر دتا۔ ہن چلے آواں جناب وڈے دربار۔ وڈے دربار توں حاضری دین توں بعد آنا نماز پڑھنی ہے۔ نماز پڑھن دے توں بعد فیر کرنی ہے تیاری گوجرانوالے جان دی۔ پج گئے جناب بابے یاسین دے دربار تے۔ دربار دا مین گیٹ تے بند سی تے چھوٹا گیٹ جناب کھلا سی۔ چھوٹے گیٹ توں فیر حاضری دین توں بعد دربار شریف توں واپسی آنے آں۔ لو جناب، دربار شریف دے اندر انٹر ہو گئے آں۔ ایتھے نوں حاضری پیش کرنی آ تے حاضری پیش کرن توں بعد، سلام عرض کرن توں بعد جناب فیر واپسی نکلنا۔ لو جی، اپنی حاضری ہو گئی پوری تے جناب والا حاضری خدمت وچ بابے جی ہوناں نے جناب جیہڑا نا محبت کیتی ہے۔ لو جناب والا، دربار شریف توں حاضری دین توں بعد پجے آں کارخانے تے جناب ٹائم ہو گیا نماز ظہر دا۔ پہلے نماز ظہر ادا کر لینے آں، باقی سارے معاملہ نماز توں بعد۔ تے ہو سکے یار دوستو، تسی نماز قائم کرو، کیونکہ دنیا تے ایہہ سارے معاملہ دنیا دے جیہڑے نیں، دنیا تے رہنے، دولت، سارا کجھ دنیا دا، ایہہ دنیا تے رہنا ہے۔ صرف اور صرف نماز ساڈے کم آنی ہے۔ تے ہو سکے تے ضرور یار دوستو نماز ادا کریا کرو، مہربانی۔ اس توں بعد جناب نماز پڑھن توں بعد رانا صاحب the phone آیا کہ یار بازار جاؤ، میرا نا اک امپورٹنٹ کم ہے تے اوہ کر کے آؤ۔ تے فیر رانا صاحب دی گل اسیں نہیں ٹال سکدے، فیر بازار جانا پے گیا۔ واپسی نوں جناب میں سوچیا کہ یار ساری دیہاڑی دوستاں نوں نا اپنی فیکٹری وزٹ کروائی تے اج ایہناں نوں تھوڑی جیہی آؤٹنگ کروائی جائے۔ ایہہ سامنا جناب روڈ جیہڑا جا رہیا، ایہہ جا رہیا وزیر آباد نوں، اور اوہ سامنے گول چکر جیہڑا جس سائیڈ تے اوہ ڈمپر جا رہیا، ایدھر جناب سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ نوں روڈ جا رہیا۔ اس توں 6 کلومیٹر اگے جناب ایئرپورٹ ہے۔ تے ایہہ جناب سامنے سارا نہر the view ہے۔ ایہہ جناب سامنے نہر ہے اور اوہ سامنے جناب ٹرین دا پٹری دا پل ہے۔ اس بعد پجا کارخانے تے میں چھت تے جا کے ویکھیا کہ منڈے شنڈے کی کر رہے نیں۔ چھت تے جناب میں آیا تے منڈیاں نے گرین مال توڑیاں چ پیک کر دتا۔ کجھ ایدھر جناب توڑے بھرے ہوئے نیں اور اتے والی چھت دے اتے جناب والا منڈیاں نے وائٹ پاپڑی جیہڑی ہے اوہ بھری ہوئی ہے، ادھی کو اوہناں بھر دتی ہے تے ادھی کو بھرن والی ہے۔ لو جی، پنڈوں ابو جان ہور وی آ گئے نیں اور بچے وی جناب آ گئے نیں تے جناب میں بالکل ریڈی ہاں۔ تے ہن فیر جناب نکلنے آں، سوری، گوجرانوالے دی طرف۔ ڈرائیور سیٹ تے جناب ابو جان اور بشارت بھائی جناب بیٹھے نیں۔ ڈرائیوری میں بشارت نوں کہیا، میں یار توں کر تے میں ذرا پچھے نا ولاگ فیر میں بنا لاں گا۔ ہن بہنے آں جناب گڈی چ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جناب نکل آئے آں کارخانے تے انشاءاللہ ہن جا رہے آں جناب سدھا ہی گوجرانوالے۔ فی الحال پجے آں جناب ڈسکے، تھوڑی پچھے ہی آں تے ہوندی ہے جناب ملاقات ڈائریکٹ ہی دسترخوان دے اتے۔ ابو جی سناؤ فیر گوڈیاں دا۔ ہیں؟ فرق نہیں لگا یار۔ فرق اصل چ اوہنے کہیا سی 2 مہینے the course ہے، 2 مہینے تک فرق لگنا ہے، مطلب آہستہ آہستہ فرق لگنا ہے نا۔ دوائی تسی کھائیو روٹین نال۔ چلو، اگلے دن ماہ رمضان چ آ کے نا۔ آہو، ماہ رمضان چ جان کے تھوڑا جیہا۔ کمزوری ہو گئی دی اے نا۔ دوائی دا کوئی۔ ابو جان واسطے جناب گوڈا لینا سی، تے اوہ گوڈا لے کے تے نا میڈیکل سٹور توں آئے آں۔ ہن اپنا سفر فیر انشاءاللہ کنٹینیو کرنے آں۔ اوہ جناب، ہن کتوں نا گڈی کھلا کے فروٹ لینی اے، کیونکہ جتھے بندہ جائے کتے وی نا رشتے داراں دے، تے فروٹ ضرور لے کے جانا چاہیدا۔ لیکن ہے وی ختم آ گیا نانی نانے دا، تے فروٹ ضرور بندا اے۔ پہلے فروٹ لینے آں، فیر انشاءاللہ فیر نکلنے آں۔ الحمدللہ، باحفاظت جناب گوجرانوالے پج گئے آں۔ فروٹ شروٹ جناب لے کے پچھے رکھ دتا تے انشاءاللہ ہور اسیں 2-4 منٹ تک جناب گھر پجن والے آں۔ لو جناب، فائنلی پج گئے جناب گھر۔ ایہہ ماشاءاللہ گھر اے اور ہن تھوڑا فروٹ شروٹ کرنے آں۔ بچہ پارٹی جیہڑا نکلدی اے باہر۔ خیر اے، خیر اے۔ ڈگی کھولی بھائی۔ ایہہ جناب فروٹ شروٹ کریا، فروٹ پھڑ لینے آں۔ باہر آ جا سانا، توں فروٹ پھڑ میرا پتر۔ باہر آ۔ چل توں وی باہر آ، تینوں پھڑ۔ پھڑ بھائی۔ فروٹ جناب پھڑ لئے آ۔ تے ہن جناب کیمرہ کر لیا بند، انشاءاللہ دسترخوان تے ملنے آں۔ الحمدللہ جی، گھر جناب پہنچ آئے آں تے ہن ہو گیا ٹائم نماز عصر دا۔ پہلے نماز عصر ادا کر لئیے، فیر باقی سارے معاملات بعد چ۔ ماشاءاللہ جی، افطاری دے انتظامات کیتے جا رہے نیں۔ کچھ ڈشاں آ گئیاں نیں، کچھ آنے والیاں نیں۔ ایدھر جناب پکوڑے، سموسے، خربوزہ، کیلا، کھجور، سب چیزاں جناب بالکل ریڈی نیں۔ کچھ دوست آنے والے باقی نیں۔ لو جی، ماشاءاللہ دسترخوان بالکل ریڈی اے، ہر چیز جناب میسر ہو گئی اے۔ خربوزہ، کیلا، ماشاءاللہ بہت بڑا انتظامات نیں۔ بس ہن جناب افطاری دا انتظار کیتا جا رہیا اے۔ تے بھائی منور صاحب جناب میزبان وی نیں، ماشاءاللہ اللہ پاک زیادہ مزید کاروبار وچ مال جان اولاد برکت عطا فرمائے۔ تے سب نوں جناب فروٹ چاٹ جیہڑے تقسیم کر رہے نیں تے اور افطاری دا جناب سب دوست بہت ہی بے صبری نال انتظار کر رہے نیں۔ افطاری جناب الحمدللہ کر لئی اے، ہن چلے جناب نماز پڑھن واسطے۔ سب دوست ٹر گئے نیں، اسیں پچھے رہ گئے آں جناب۔ ماشاءاللہ جی، سب دوست، کزن، خالو، ماموں، بھائی لوگ سارے جناب، ابو جان، سب جناب اپنے اپنے پارٹیاں دے وچ، مطلب اپنے اپنے یاراں دوستاں دے بیلیاں نال گپ شپ لا رہے نیں، گل بات کر رہے نیں۔ تے رانا صاحب میرے نال مصروف نیں۔ رانا صاحب کہہ رہے نیں، سوشل میڈیا دا دور اے تے سوشل میڈیا تے ذرا زیادہ محنت کرنی چاہیدی اے۔ مینوں کجھ ویڈیو وکھا رہے نیں تے میں اوہنوں کہیا، یار، اوہ تیری گل بالکل ٹھیک اے، لیکن ایہہ کہ کم شم وی نیں، کم شم نوں وی مینٹین رکھنا ہوندا اے۔ تے سوشل میڈیا تے اپنی پارٹ ٹائم اے، اوہ تے انشاءاللہ جاری ہی رہنا اے۔ تے لیکن ایہہ کہ اپنے کماں شماں نوں وی ضرور ٹائم دینا چاہیدا اے۔ بڑے اللہ پاک ذات ایسے چلاں ساڈے یار اندر، سارے دوستاں دے اندر پیار، محبت، خلوص پیدا رکھے۔ اللہ پاک ذات سانوں مزید ساڈے کاروبار چ، مال جان اولاد وچ برکت عطا فرمائے اور سانوں اک دوجے دیاں دعوتاں، پارٹیاں کرن دی توفیق عطا فرمائے۔ اک مل بیٹھ کے سارے دوست نوں بہندے نیں تے پیار، محبت، خلوص ودھدا اے۔ جیسا کہ سامنے میرے بہت پیارے کزن چٹے پر والے بیٹھے دے نیں، اللہ پاک ذات ایہناں نوں وی دراز عمر عطا فرمائے۔ ساڈے ماموں جان نیں جناب والا، ماشاءاللہ۔ لو جناب والا، کھانا جناب بالکل آ گیا، ریڈی ہو گیا۔ کھانے وچ جناب والا پلاؤ اے، مٹن اے، قورمہ اے، بیف پلاؤ اے تے چکن پلاؤ اے۔ ماشاءاللہ جیہڑا نا بہت ہی مزیدار کھانا لگ رہیا، ہن ٹیسٹ کرنے آں انشاءاللہ۔ جیہڑا اپنے دا خیال کردا اے اوہ۔ الحمدللہ جی، افطاری وی کر لئی اور کھانا وی کھا لیا۔ کھانا جناب بہت مزیدار سی، بڑا ہی اک لذیذ سی، پیٹ بھر کے کھادا اور اوور لوڈ کم ہو گیا، باہر واک تے نکلے آں۔ کھانے وچ جناب بریانی سی، بیف پلاؤ، اس بعد جناب مٹن سی تے گجریلا سی، کھیر سی۔ بہت اک مزہ آیا جناب افطاری دا، کھانے دا۔ کیوں جی، تہاڈے کی کہنے نیں جناب؟ ہائے، میں کہنا زبردست۔ چس آ گئی آ؟ مزہ آ گیا۔ مزہ آ گیا۔ توں کنی کھادی اے؟ ہاں؟ آہو۔ تقریباً ادھی پلیٹ۔ کھا لے توں۔ تن پلیٹاں۔ میں کوئی گجریلا کھادا تے ادھی پلیٹ چاول۔ جناب یار، ہن میں نکلیا ذرا ادھر نا، تھوڑا ذرا آؤٹنگ تے، واک تے۔ ایہہ جناب کالونی ایریا سارا، ماشاءاللہ بڑا خوبصورت، نھیرا پے گیا، نظر نہیں آ رہیا کجھ خاص ایہدا، لیکن ایہہ بہت مزیدار کالونی اے، زبردست کالونی اے۔ اور کھانے دی گل کریے تے بہت لطف اندوز ہویا کھانا کھا کے۔ لو جناب، واپسی نکلیا سمبڑیال، ڈرائیونگ سیٹ تے میں بیٹھا۔ اللہ پاک ذات ساڈے ماموں جان دے کاروبار، مال جان اولاد وچ برکت عطا فرمائے اور ساڈے نانے نانے دے درجات بلند عطا فرمائے۔ ایہدے نال ہی اپنے میزبان بندیاں نوں اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔